اس سال دی رات گزر گئی تو اس شخصانی نا ملا لوٹر کو اپنا چہرہ تا چہرہ اس کو پچھاواں نہ دیکھن دیتا۔ وقت گزردا رہیا۔ ایک دن اس انہاں دی رہائش گاہ دے نال نا ایک بادشاہ دا 9 لکھا ہار آئی، 9 لکھا سوری 9 لکھا باغ آئی۔ اندے وچ شیش محل تے دنیا دا ہر میوہ موجود آئی اور بہت وڈا ہے تالاب وغیرہ ہر چیز دے وچ آئی۔ تے جڑے بادشاہ یا اون دے گھر والے نانے ہن تے کہ مرد چیڑے کو ضرورت نہ تھیندی کہ او حدود ونے، کیونکہ انہاں تے پابندی ہوندی ہے کہ مرد کو بھئی ڈے ونن تے پابندی ہے۔ ایک دیوانہ جو ملا لٹر لنگے اس دیوار تے چڑھ تے ڈٹھا اندر تلا بڑا بڑا تھیا کھڑا ہے۔ اس کہ مول دے تلے لے جتن ماچھی دا پتر ہے دیوار چڑھا اس کہ مول دا گاہ کون گینے او بہ گئے اتھے گاہ وڈھن۔ گاہ وڈھے دا بیٹھا تو بادشاہ دا نوکر آ کے انہاں پکڑ کے دے اس کہ کون ہے تو؟ اس کہ میں لال پرکھیاں۔ اس کہ انہاں دے تو پریشان تے انہاں کہ لال پرکھی تے گاہ بیٹھا وڈھے۔ انہوں کو پکڑا تے بادشاہ کو 2-4 دھپے مرو نے تے بادشاہ کو لے تے پٹ گیا۔ بادشاہ کو کھونے بادشاہ سلامت تساں آکھیا بھی جے اس باغ دے وچ کہ مرد کوئی اجازت کہنی آمن دی مرد چیڑے کوئی اجازت کہنی تے اے بندہ اتھے گاہ وڈھے نہ بیٹھا پوچھو کون ہے؟ بادشاہ کا کون ہے؟ اون دے منہ اتھے اون دے منہ چ نکل گیا بھی میں لال پرکھیاں۔ بادشاہ کے ہووے گاہ وڈھیندا بیٹھا تے آکھے میں لال پرکھیاں گال جڑدی بندے نہیں لال تو ہمیں سارے سمے بادشاہاں کول تین دے کول کے شو سی جڑا اے پرکھے۔ بادشاہ کو آکھا چلو ٹھیک ہے تو لال پرکھیں ون تے کو 15 جواناں دی مہلت ہے 15 جوار ہی بادشاہی دے وچ ہی جگہ تے تو آباس ہے تک میں تھا لال تے لالڑیاں دا دیساں تو میں کو لال الگ کر دے میں لالڑیاں الگ کر دے میں اگر تے نہ کیتیاں تے میں تیرا سر قلم کر دیساں کر دی تو تے کوئی انعام دیساں۔ بادشاہ دے دربار دے وچ وہ نکل تے جڑے گھر آیا تو بیلی دا بھمرا ودا ہے بھی میں کو تو کشے دا پتہ کیا نہیں میں لال پرکھی آکھاں کل کو اگر بادشاہ میں کو پوچھ گیا میں کو نہ آیا تو میرا سر لا رہے سن۔ بیلی گیا گھر دے وچ اس موندھی کھٹ موندھی کیتی اتے وہاں تے لمبا تھی تے موندا تھی تے سمپیا عقل پانی دیٹھا اس خیر ہے جی کو ملا لٹر کو یہ بڑا پریشان ہے۔ اس پوچھا ملا لٹر خیر ہے کہ چنگی تو پتر تے سن نہیں کی تھی بہرحال دست سے خیر ہے اس کہ میں گیا تو ڈٹھے گھا کھڑا ہے تو میں تو گھوڑے دی مکان کڈھن لگا تے میں کو تو نہ پکڑ گئے تے دھام مارے نا تے میرے اکھیں جو آ کے چکر پانی نکل آیا تو ہن تو میں چکر آنے کھڑیا تو بادشاہ آکھیا بھی بادشاہ دے سامنے گن گن تے میں آکھیا میں لال پرکھیاں لال پرکھن تے میں کو لال کیا میں کو تو کسے دا پتہ کیا نہیں تے ہن بادشاہ میں کو 15 جوان دی مہلت دتی بھی فلاں طریق تو آویں لال تے لالڑیاں الگ کر دے تے اگر کاری تو ہی تو ٹھیک ہے نہیں تو تیرا سر لا دے سا۔ اس کا پریشان نہ تھی لال پہچان کرن دی تک میں یہ دی ڈھب دسے سا کہ بادشاہ کا نہ پتہ سی کیونکہ میں ساری زندگی بادشاہ دے گھر پلی ہاں میں کو ہر چیز دا پتہ ہے۔ اس کا ٹھیک دس اس کا تک میں ایک دسا لال تو کو جیبے گھات لمیں دھیان کریں وہ لال اڈے نہ دے میں انہوں کو میں تو چوری چاہتا تک ملک بادشاہ زادی کو لے سا۔ اس لال کو بادشاہ دے تک تھال دے سی نا تو تھال بادشاہ کو کہ لکار دندرو کرے نا بھی شال دندرو کر لواں اور کسی شال دندرو کر لیں تو اس لال کو آدھے رکھتے تو انگل رکھیں جہاں لالنیاں اس لال دے ارد گرد آ ویسن دے لال اس نے وکھرے تھی ویسن۔ اس کا ٹھیک ہے لیکن شرط ہے اس کا واپس تو میں کو آ رہے میں تو بادشاہ کو بادشاہ زادی کو چوری چاہت رہنی پئیاں تیں سر نال چنگی نہیں کی چلو میں تین نال چنگی کرینی آ کے چلو اس 15 جمار اس تیاری کی تھی 15 جمار بعد بیلی پہنچ گیا۔ میں ادھر دربار ہے بھرا پیا عوام جی کوئی سنے وہی پہنچ جائے بھی میں گھا وڈھنا لا دے میں لال پرکھیاں اج بادشاہ کو لال پرکھنا سے سروائے اگر نہ تو ان موقع تے سر لہا دے سن۔ بیلی پہنچ گیا بادشاہ بلہاری تا تھا لے کر کھونے بادشاہ کہ لال تے لالڑیاں مکس پہنی لالڑیاں الگ کر لال الگ کر مطلب مادہ الگ کر نار الگ کر۔ اس کا بادشاہ سلامت اجازت ہوئے تو میں ذرا تھال کو شال دندر چھک لوں اور کہ چھک لے کریسیں کیا اور کہ تک لال پر اختریساں جی ہو جائے میں لال پر اختریساں سارے زندگی تینا پر کے حسن۔ اس کہ ٹھیک ہے اس تھال اندر چھکی دا لال کاٹتے تے جے بچوں تھال دے وچ رکھو سی تے انگل رکھو سی لال نے ڈیڑیاں ساریاں بھونے گیاں لال دے ہر بالو تے لال وکھرے تھی گئے دوئی سے بن گئے۔ اس لال چاہتے جیبے کرتا تھال بہر دیکھ جو سی۔ اس کا بادشاہ سلامت اے لالڑی نہیں تے اے لال نہیں۔ بادشاہ بڑا حیران تھیا اس لال ڈٹھے تے لالیں چ لاڑی نہ ہوئے تے لالڑیاں چ لال کوئی نہ ہوئے۔ بادشاہ بڑا متاثر تھی اس کا واقعی کوئی لال پرکھی ہے۔ اس کا وانجے 9 لکھ باغ تیرا جندے تو گھا بیٹھا کرے نہ ہے۔
وہ ملا لٹر تو پٹھیاں کر بازیاں مارے واپس جڑے پہنچے تو کو لال دیتے سی لال دیتے آ کے پیا بادشاہ پنگو 9 لکھا جڑا باغ گیو بادشاہ مفت دے دیتا انعام ہو گئی بادشاہ زادی کو کہو کہ بادشاہ زادی تو دے دینی ہے دیکھ لے کوئی اہو جی اُندی پسند آئی ہے ادا بادشاہ کو 9 لکھ ہار کو جڑا باغ ہے تحفے دے دیتا سی چلو ہو سکا میں تو دے وینے نہیں ہو سکا بادشاہ زادی کملی تھی گئی ہیں اتنے کرایہ بھرنے بیٹھے اتنے آپ مفت رہا تو شادی نہ کر میں کہڑی تک آدھے تو نال شادی کر میں تو کوئی نہیں آدھی تو نال شادی کرے تو کرایہ تو جان چھوڑو نکا جا گھر ہے تو میرا تو گٹھن کو حال برا ہے چلو ملا لٹر گھوڑا چھوڑا سامان شمان بدھا تے چاہ تے ٹور پیا شفٹ تھی گیا اتلے منزل تے بادشاہ زادی تے غلام اوڈیڑی آئی بانی عقل بانی آئی اور میں تے تلویں منزل تلے فارشل منزل تے بیلی اور وے ملا لٹر وے میوے کھاوے گھوڑے کو چھوڑی تا اسا کمان جے کھا رائے تے یا ہی گاہ دے پر عمر وینا پیاں تے یا منیش کر اس کو چھوڑی تا میوے کھاوے باغی تروڑ تے پھل کھاوے بازاراں ٹہلے تے شام کو گھر آ ونے وقت ہی گزردا رہیا سال بیا گزر گیا اس عورتوں کو وال بھی اپنی پرچھائی تک نہ دکھائی وقت ہی گزردا ویندا ایک دیوارا عقل بانی با کو کہندی ملا لٹر تے چنگی نہیں کیتی تے کو حکمت ترکیب دسے نہیں یہ سامنے ڈیڑھ سا منزل تے چڑھ کر دیں تے سامنے میں بھی 5 مربع تے ایک میدان پیے تو فلانی طریق کو گھوڑے طرح سنبھا کھڑے زین شینی دی سیٹ کر لیں تے کپڑے شپڑے کو صاف ستھرے پاتے تے نیزا چال میں تے گھوڑے کو این لے تے ونجے کھڑا تے این ونجے کھڑا اگر میں دت کی شکار کھیڑ ساں اگر شکار میرا تیر لگ گیا نشانے تے تے کو میں اپنا دوپٹہ اتے چھنڈک تے ول کرے ساں اگر نہ لگا تو ول تیرا اپنا نصیب ہو سکے چلو ٹھیک ہے اس ایڈو گال کرتے تے اڈے تے چڑھ گئے اس گھوڑے کو زین شین لائی ہار شار پھول چھول ستری نویں زین کپڑے شپڑے جوتی اتنے محل مروسی محل لے رہی اسی نیزا شیزا چاہتے تے تیاری شروع کر رہی تھی جوان آئی ملا لٹری ماچھیاں دا بال آئی صاف نین نقشہ سی میں سنبھایا جوان آئی تو گھوڑا ہی بیان چد جڑا گھا کھا تے پلا پیا آئی چلو ہو گئی اتنے وہاں تے بادشاہ زادی میں تلے میں گئی بازار دے ویتے اعلان تھیندا کھڑا ہے پہ فلانی طریقے سامنے جڑا میدان ہے نا اتنے مختلف علاقاں دے بادشاہ نے پہن تے اتنے قلعہ پٹن دا مقابلہ ہے تیرے اتنے وزیر بڑا شوقین ہے اس کام دا ہو سکتا ہے وہ ہی آندا پیا ہوئے ہو سکتا واقعی سچی گال ہو سکتا پکی گال ہے چل تے کو پوسٹر پڑھاواں اوندی تے کھلا نہ رکیں بادشاہ زادی دیاں اس ہوں جو وڈے والا مقابلہ جو دھاتی شاتی خوب میک اپ شیک اپ صاف ستھرے کپڑے پا تیاری کاتے چڑھ گئے اتنے وہ کو بادشاہ زادی کو ڈیڑی آئی نا غلام بانی بادشاہ زادی کو اتنے چڑھا خود آ کے میں تلو کام کرتے آنی پئیاں ملا لٹری پہنچ گیا اور ڈٹھو سی بھی ایک بندہ ہے جڑا میدان ان ویندا کھڑے تے ان ویندا کھڑے اس ڈٹھا سکا لگدا تا کہ ملک دا شہزادہ ہے گھوڑا دیکھا کیندا گھوڑے نہیں ڈٹھا ویندا جوان دا دیکھا کہ ہڈ قد بڑا سوہنا ہے چلو وہی ہے گال دل چ یہ سچیندی کھڑی تلو غلام بانی جڑی عقل بانی ہے وہ پہنچ گئی اس کا تھوڑی دیر گزری اس عقل بانی کوڑ کتنے مرے نہیں تو آدھیا میں اتنے بادشاہ آمنے وزیر آمنے اتنے تو کوئی کہہ نہیں ہکو بندہ کھڑا ہے اس کا بادشاہ زادی گال ہی میں ہو سکتا ہے کوئی خوشی کمی تھی گئی ہوئے پروگرام کینسل تھی گئی ہوئے وہ نہ پتہ چلا ہوئے ایک شو دیکھوں اگر میں کوڑ مارا تو اس ہیک کیوں آویا اس شودے کو پروگرام کینسل تھی ویندے بارے کہنا دسا ہوئے یہ شودہ آ گیا سی تے والو بادشاہ زادی آدھی چلو کینسل تھی گیا کوئی گال نہیں اسے کہ دیکھیں عقل بانی یہ جوان دا گبر دا قد چیک کر قد کاٹ چیک کر گھوڑا ہی دا سنبھویا چیک کر یہ بھی میں کو لگتا ہے کوئی قلعے پٹن دا کوئی شوقین لگتا ہے اسا کہ بادشاہ زادی میں گالیں کرے دی راسیں ساری زندگی تیری گزر ونی آکھیں تو تیری ہی بادشاہ نال نہیں آکھیں تو ہی بادشاہ نال شادی کرواواں تیری اسا کہ کوئی ہے نا یہ بھلا کوئی ہے اسا کہ بادشاہ زادی کتنے تو نہیں اس وزیر دا انتظار کرے سے نہ تو ملا لٹر نہ کرے نہیں دے نال تو کر لے اسا کہ ہاں یہ خود آوے تو وال میں شادی کر لے سا اسا کہ بادشاہ زادی میں کوڑ مرے نہیں ہے اپنی گال تے قائم راندی نہیں ہے اسا کہ بادشاہ زادی تیرا میرا اللہ ضامن رہیا اگر اے خود آوے تو وال میں نال شادی کرے سا جو بھی ہے آن ڈٹھے اسا کہ چلو ٹھیک ہے اسی میں دوپٹہ لہا تے میں چھنڈک تے سیر تے کیتا بیلی تے اشارے دے انتظارے چاہی اس گھوڑا بجا رکھا وہ آ گیا دوئیں تلے رتھیاں اس محل آئے تو ملا لٹر آئے
بعد شہزادی کو کرنٹ لگا، ہو سکا عقل بانے لگتا تیری سازش ہے، ہو سکا میری کی تو سازش، میں کیا پتہ بھی ملا لٹر تھے گیا ودو سی، یہ جو بازار ہے پڑھتے ودو ہو سکتا میں کو تو یہ پتہ کہ نہیں پہ گیا سی، یہ بازار اے ہو سکتے میرے دے بارے سنو، میں کوئی دے بارے کوئی پتہ کہ نہیں، چلو ہو سکا چلو عقل بانی تین نال میں وعدہ کر کھڑی شادی کرے سائیں دے نال، ان دے نال اسو ہاں کی تھی، اس عقل بانی بھائی دروکا تے نکاح کھانک سڑوایا چوارے شوارے گنوا تے دعا دے شادی تھی گئے، رات گزری تے گپ شپ لگی تے انہاں دی بعد شہزادی دی تے ملا لٹر دی کوئی دل ایو سویں رلی، ڈوہیں یا ایک بے کو دیکھن تے راضی کہنا تے یا ڈوہیں ایک بے کو اتنے قریب تھے کہ وہ ایک بے کو چھوڑے نہ، ایک بے تو بغیر انہوں کو جوہار نہ گزرے، انہوں دا دل اتنا لگ گیا، ہن اپنی زندگی وہ گزرے نے پین، زندگی انہاں دی گزردی پئی ہے، وقت تے گزردا پیو، ایک بے کو ڈٹھے بغیر انہاں دا گھنٹہ نہ گزردا تے ایک بے دے بغیر وہ لحظہ نہ کٹیندے، بس او ہن با جڑی عقل بانی ہے وہ بعد شہزادی کو اکثر تانے رہندی، اور بعد شہزادی کڈا وقت آئی تو دو سال دا چہرہ دیکھن تے راضی نامے تھیندی، پچھاواں نامے دکھیندی، ہن ایک منٹ ہوں توں لحظہ نہیں تھی انہوں سکتا تک ملا لٹر دا پتہ کیا ہے، میں جے اتنی دور رہی ہوں ہن میرے اندے نال شادی تھی تو میں پتہ چلا بھی کیا ہے، چلو زندگی آئی انہاں دی گزردی پئی ہے کہ ایک جیواراں خدا دی سارے جیواراں خدا دین پر ایک جیواراں نا وہ ایک کو کوئی اگے پونے نا دورے ٹائپ اول مہینہ ڈوڑو مہینے 8 جیواراں 2 گھنٹے تھینے، لیکن اس دوران بندے دا یہ پتہ لگتا ہے بندہ مر گئی، ملا لٹر کو چوتھے مہینے دورہ پہ گیا، ہر کہیں سمجھا پہ مر گیا، انہیں کو کفن دفن کرتے انہوں ریڑی بعد شہزادے رووے پٹے وہ کو جھلونے، اوسا کبھی کو میں پورن بہنے دینی ہے تھیں اندر 9 لکھ بعد اندر کو پورو او کو پورو نے اس اندر نال ایک موری رکھی اسا روزانہ دا دیدار کرے سا، عقل بانی والو کو آکے کرا وقت تے کو دیکھتے راضی کیا نام ہے ہن موری ہوئے دے قبر وچ موری رکھائی ہوئی دیکھن واسطے، اسا کا اڑی تک ملا لوٹر دا پتہ کیا ہے، چلو روندے کھاندے زندگی انہاں دی گزردی پئی ہے، کوئی زمانہ بعد ملا لوٹر کو ہوش آئے اس اکھی کھولن ڈٹھا سی بھی میں بند ہاں، اتو ہن کو روواں دی آواز آئی آں نہ سکے یہ چنگی وینے نال بنی تے اتو ملا او آدھی مرن والے نال کوئی مار نہیں ویندا، چلو تو روٹی شوٹی رکھا ہو سکا میں کوندے تو بغیر کہہ دا چین کہ نہیں، او ہنی میں انہاں دی گال تھی وہ سنے پیا تے نال اون دے روندے سنتے تے انہاں دے گھر دے پچھلے بادشاہ دے پچھلے گھر دے سائڈ تو ایک جادوگرنی رہندی ہے، وہ جڑی جادوگرنی آئی نا اس دی ٹاس آواز سنی اس روزانہ رومر دی آواز آندی ہے ونجا تے صحیح ان دے رائی تو اس پوچھا تو اس عقل بانی دسا بے ایویں انہاں دا پیار آئی، وہ فوت تھی گئی 3-4 مہینے زندگی گزری نے ہن فوت تھی گئی تے اسیں تھائیں رکھا ہن روزانہ روندی ہے تے دی اس کیویں اس گبرو ڈاڈا سونا آئی حد کاٹی ڈاڈا آئی نین نشکی بڑیا سی تے اتھائیں دفن تھے پے تے موری رکھی ہوئی سی تھوں روزانہ دے دی تے روزانہ روندی اس اگر اجازت ہوئے تو میں منہ دیکھ لواں اس دیکھ لے موری کول گئی تے ڈٹھو سی تے اوندا وہ نا ٹوٹ ہویا آئی جڑا سختا چڑھویا آئی دورہ ٹورا وہ نارمل انسان ہے جاگدا پیا ہے اس ڈٹھو سکے میں کو لگدا ہی تے دورہ چڑھویا تے نے ایک مویا سمیت پورے تے ہے تے جیندا تو اون دی شکل تے رنگ روپ دیکھتے ہو جاد گنے ہوندے تے بے ایمان تھی گئی، اسی میں سوئی کڈی تے تلے مروسی ہوندے متھے او گے لڑ بن گیا اس ہٹ پا تے گے لڑ کو چا تے تانے پاسے کتے دے سکے چلو میں چلتی ہوں ڈاڈا سونا جوان ہے اللہ پاک آکھے تک صبر دے او کو بہ گئی کتے او کو گھر چلی گئی، گھر وائن تے اس نے متھے چوں سوئی کڑی تو گبر جوان بن گئی کو دوا نوا تے کپڑے شپڑے اس پا کے تے کپڑے پوا تے رات دو جادوگر نہیں کرے بھی سوئی کاٹتے تے کو بندہ بنا تے کپڑا پوا تے آپ دے نال سماوے سویرے تھیندی وے تے اون دے متھے سوئی پوڑے تو کو طوطا بنا تے پنجرے ڈھک تے چلی وجے، وقت آئی میں ہوندا گزرتا رہیا او طوطا بن تے ساری مار پیا رہے رات دو آوے سوئی کڈے کو انسان بناوے آپ درلے سماوے زندگی گزارے تے سویرے والوں طوطا بنا تے وال کھڑے وینے، وقت گزرتا رہیا ایک جوانو او جڑا گھر ہے جادوگرنی دا بادشاہ دے گھر دے پچھلی سائڈ تے آئی تے ایک جوانو بادشاہ زادی تے منزل کریندی بیٹھی ہے طوطا تلو بیٹھا ہے بادشاہ زادی میں قرآن پڑھ دے زبان دے لچا کھا دے کو زبر زیر دا فرق ہے طوطے دے کنے چ آواز پئی ہے جڑا ملا لٹ رہی طوطا بنا بیٹھا ہے وہ قرآن دا حافظ ہے اس زبر زیر دا فرق دیتا ہے تو ملا لٹر حقل مارے اس کا لفظ اینی تے این بادشاہ زادی آکھا بھی ڈیڈو کوئی کہہ نہیں لیکن آواز کتوں آندی اس دوبارہ وال زبر زیر دا فرق رکھتے جان کرتے غلط پڑوسی ملا لٹر وال حقل دی تھی
اس انداز لایا بھی بیے کہ انہوں تو یہ طوطے دی آواز آندی ہے، وہ یہ طوطے دی آواز سنی اپنی نکرانیاں کو آکھا فوراً وہاں تے طوطے پنجرہ لاؤ میٹ دیر، وہ کو طوطا بڑا پسند آیا۔ اگلا حصہ اگلی کہانی دا اگلی کیس تے شوق پڑھسوں آپ سنائے سوں تے اگلی کیس دا انتظار رکھے سو، او تو نہیں، اللہ حافظ۔